السلام علیکم۔ کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرما بھٹی تے تسی ویکھ رہے او سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، اج موسم بڑا ہیوی بنیا اے۔ موسم ٹھنڈا موسم اے، بارش ہو رہی اے۔ What? Bro, what are you talking about, man? سویرے سویرے بارش ہو رہی اے تے بارش فل تڑا تڑ ہو رہی اے تے سردی ٹھنڈ آ گئی جے ٹھنڈ۔ تے ٹھنڈی ہوا اینی اے نا، اینی ٹھنڈی ہوا اے نا، بندے دے وچوں لنگھدی پئی۔ اج تے اوہ حساب ہو گیا کیویں پوہ نئیں پیندا، پوہ۔ اج تے پوہ والا حساب ہویا پیا اے۔ فل ٹھنڈ ہوئی اے۔ تھلے میں اوہ پایا سارا کجھ۔ تھلے شرٹ پائی اے، نئیں تے ہن تے بڑی سردی لگ رہی اے۔ تے نال ٹھنڈی ہواواں نیں۔ ویکھو بارش ہو رہی اے، بارش ہوئی ہوئی اے واہوا ذرا کو۔ اوئے، شوز گلے ہو جانے نیں۔ شوز دھوتے سی تے فیر گلے ہو جانے نیں۔ آہ ویکھو، ایہہ وی ہاسٹل اے، مطلب کنے وی آہ ٹاؤن اے نا، جیہڑا ٹاؤن اے نا، ٹاؤن ساری ہاسٹلاں دا، مطلب بچے ایتھے رہندے نیں، جیہڑے کالج پڑھدے نیں اوتھے، ڈی ٹی کالج اوتھے۔ تے اوہ ویکھو وی آ رہیا۔ تے انشاءاللہ چلنے آں کالج، کالج جا کے ملنے آں فیر تہانوں۔ اج نال اک بندہ پڑھنا اے، اللہ کرے کامیاب ہو جائیے، فیر تہانوں دساں گے کی کرنا۔ پرائیویٹ کرتے نیں اوہناں نے۔ اوہناں نے کہیا اے کہ، ہاں جی، دسو۔ مرے، تیرے چ اک بڑی بھیڑی عادت اے۔ توں سانوں کلے نوں جو مرضی کہہ، سر دے سامنے کی بلال آ جاؤ ادھر، بلال آ جاؤ ادھر۔ اسی دس کے جانے وے سارا۔ ایہہ نمبر بناندا استاد۔ پاگلا، ایہہ تینوں پتہ ہویا، فیر توں بلال، اچھا، فیر اک واری کہہ تا نا، فیر اوتھے جا کے کہہ رہیا، "آ جاؤ بلال یار، ادھر پڑھتے ہیں نماز، ادھر۔" جان کے، جان کے نمبر ٹپدا سر کے، سر میرے شاپ آئے نے، موسیٰ کدھر گئے نیں، ایویں نمبر۔ تیری میں سر دے اگے تعریف کیتی، سر جی اسے بھیج دیں، اس کو بات کرنی آتی ہے۔ ساڈے خلاف سر نوں کری جا رہے۔ ایہہ گل چنگی تے مولوی صاحب۔ پمپ تے نہ نا کر۔ نئیں، پمپ نئیں میں مارن ڈیا۔ پمپ نئیں ماریا۔ میں پمپ نئیں ماریا، میں بھلا۔ جی سر، بھلا۔ السلام علیکم سجنو تے بھینو تے مترو، ایہہ ساڈا بھرا پمپو ہیگا جی۔ نہیں، میں نہیں مانتا۔ سر نوں پمپ ماردا جی۔ اج میں ایہنوں منع کیتا جی، فیر ایہہ کہندا، "آ جاؤ ادھر نماز۔" اچھی بات ہے کہنا، لیکن میری قمیض پھٹ گئی تھی، تو اس کی وجہ سے ہم ادھر جا رہے تھے کہ میری بے عزتی ہوگی، ہیں؟ تو یہ دیکھیے، سر کے سامنے نمبر بنانے کی کوشش کر رہا ہوں۔ ہن ویکھ توں دندیاں کڈھدا پیا اے۔ او یار، اٹھ یار۔ اٹھ یار۔ اوہ دندیاں کڈھدا۔ او یار، ایہہ ویکھ بیٹھے آ۔ نئیں بابا یار، اٹھ جا۔ او اک منٹ صبر تے کر، کی آ؟ یہ ولاگ میں آپ اپنا انٹرویو دو، میں نے دے دیا۔ لو جی سجنو، تسی ہاں جی، کیا کہنا چاہیں گے آپ؟ ہن ولاگ بندا پیا۔ ساڈا جیہڑے پیار والے جی نیں ساڈے، ٹھیک اے، ساڈے قابل محترم نیں، اسی ایہناں نال پیار دے نال کریدا جو کجھ وی کریدا۔ باقی ایہہ غصہ کر جاندے نیں، ایہہ گل تے ماڑی اے۔ ایہہ کیلا کھا سجنو، مترو تے بیلیو، تسی کمنٹ کر کے دسیو کہ میرا ایہہ پیار اے کہ ایہہ میری کوئی غلط حرکت اے۔ تے ایہہ بھائی ہونی کہندے نیں، ایہناں دی سن لو، ایہہ جیہڑے بھائی چکڑ چوہدری صاحب نیں، ایہہ کہندے نیں کہ سر اگے نمبر ٹنگدا اے۔ کیا بات۔ نمبر ٹنگی نا، میں کیہڑے، نئیں، اوہ تاں جاندا نئیں پیا، اوہنوں جان دے۔ نئیں، میں نمبر ٹنگی نا، وی سانوں سر بے عزتی کرے گا تے میرا نام وڈا ہو جائے گا۔ نمبر ہی ٹنگی نا۔ نئیں، نمبر نہ ٹنگیا کرو یار، تسی پیار محبت۔ نمبر ہی ٹنگی دا وی۔ یار، تسی پیار محبت۔ نئیں، کیوں کہیا سی فیر دس؟ میری گل تے کوئی نمبر نئیں ٹنگیا، میں تے اوہدے شغل لگا۔ اچھا، وی سر نوں وچ شامل کوئی شغل ہوندا اے؟ توں اینا شغل کر جا سامنے کرنا۔ سر نوں وچ شامل کیتی تے ایہہ شغل اے۔ کمال اے یار۔ یار، سوچ تے کمال اے یار۔ یار، ایہہ شغل شغل اے۔ یار، شغل شغل اے تے اگلے بندے نوں ٹنگ چھڈدے جے۔ نئیں، شغل کر رہیا، سر نوں وچ شامل کر کے شغل کر رہیا۔ اوہ ویکھو بھائی، ادریس بیٹھے نیں۔ عمرہ کرنا تے مذاق ہوندا نا کرن۔ سر نوں وچ شامل کر رہیا تے شغل کر رہیا۔ نئیں یار، ساڈا پیار۔ چل بس کر، ہن توں وی سانوں پمپ کری جا۔ چل، چل ٹھیک اے۔ چل ٹھیک اے، ہن جپھی پے گئی اے مولوی صاحب ہوراں دے نال تے ہن صلح ہو گئی سر، صلح۔ صلح ہو گئی۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، ہن ہو گئی اے چھٹی تے اسیں جا رہے آں۔ تے انشاءاللہ تہانوں میں کہیا سی اوہ کل کراں گے پروگرام انشاءاللہ نال مولوی صاحب نال دا۔ اور مولوی صاحب نال کل نبڑاں گے، اگر اج موقع لبھ گیا تے انشاءاللہ اج کراں گے۔ تسیں سانوں کمنٹ دسنا اسیں کی مولوی صاحب نوں سرپرائز دینا اے۔ تے مولوی صاحب نوں سرپرائز ایسا دینا اے تے مشہور ہو جان گے مولوی صاحب ہوری۔ کیا کہہ رہے ہیں؟ میں کہیا مولوی صاحب نوں میں مشہور کرنا انشاءاللہ۔ اچھا۔ ہاں، فیر مولوی صاحب نوں چینل بنا کے لوکاں لائیو آنا کرنا مولوی صاحب نوں ملن۔ انشاءاللہ میرے بہن بھائیوں نے ہمیں لائک اور سبسکرائب کیا نا، تو ہم فیمس ہوں گے اور پھر ہم ایسی ایسی ویڈیو بنا کے چھوڑیں گے کہ ساری دنیا ساڈے کول ڈر جائے گی۔ ڈر جائے گی۔ اوہناں دی وی سنو، ساڈے بھائی ادریس صاحب دی وی۔ ادریس بھائی، ادریس بھائی سے کمنٹ لیں۔ ادریس بھائی، آپ کچھ کہنا چاہیں گے؟ آپ کچھ کہنا چاہیں گے اس کے ولاگ میں؟ کوئی اپنا انٹرویو دیں تھوڑا سا۔ I have no comment. مولوی، ترجمہ کر کے دس دے۔ ایہہ بلال بھائی کولوں انٹرویو لیو تھوڑا جیہا۔ بلال بھائی، موبائل توں علاوہ چھڈ دیا کرو کوئی شے۔ ایہہ بھائی، اوہ بھائی نیں جیہڑے سب کجھ کرواندے رہندے نیں۔ مہربانی کر کے ارشاد نہیں۔ سارے تے ایہدے پچھے بہہ نیں۔ یار، آپ کا آج دن کیسا گزرا؟ آپ ادھر سنو۔ چھٹی کا ٹائم ہے۔ ٹائم ختم ہو گیا۔ سارے جنے۔ دیکھ کھول دے۔ اوکے، شرما بھائی صاحب، انشاءاللہ۔ بلال کی سنیں، بلال کی۔ بلال بھائی، ذرا اپنی ایفیشنسی ماریا جے۔ ذرا اپنی ایفیشنسی ماریا جے۔ سبسکرائب کر دیں، لائک بھی کریں، شیئر بھی کریں اور کلاس ختم ہو گئی، ٹاٹا۔